صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ نہیں کوئی اوقات اوگن ہاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی یہ ہو جیوی ہم میں ہاں سرکاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی کیوں پھراں میں منگتے تو منگ دی کیوں پھراں میں منگتے تو منگ دی میں تے منگتی ہاں خدا یار دی سبحان اللہ میں تے منگتی ہاں خدا دے یار دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی جنہاں نے اس درد ٹکڑے کھا لے جنہاں نے اس درد ٹکڑے کھا لے گل کر دینے عرشوں پاری دی ہوتے گل کر دینے عرشوں پاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی کیوں پھراں میں منگتے تو منگ دی کیوں پھراں میں منگتے تو منگ دی منگتی ہاں خدا دے یاری دی میں تے منگتی ہاں خدا دے یاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی جنہ اس درد ٹکڑے کھا لے جنہ اس درد ٹکڑے کھا لے گل کر دینے عرشوں پاری دی ہوتے گل کر دینے عرشوں پاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی نہیں کوئی اوقات اوگن ہاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی یہ ہو جیوی ہاں میں ہاں سرکاری دی